سجنو تے مترو، ویرو، بھینو، بھراوو، میرے ویکھن آلیو، تے اج تہانوں اسیں اوہ ویوز دکھاؤن لگے آں کہ جیہڑے بہت بہت سارے ایسے لوک آ جیہڑے ایس ٹائم ایس چیز نوں بہت مس کردے آ۔ یعنی کہ ایہہ بالکل دیسی طریقہ وا۔ دوپہر the time آ، تہانوں پتہ اج کل کنکاں دی بجائی the time آؤن ڈیا وا تے برسن دی بجائی the time آؤن ڈیا تے زمیندار اکثر مربعیاں دے وچ کم کار پیلیاں چ کردے آ۔ ایسے طرح میں تے میرا دوست نال آصف جٹ بھائی، تے اسیں اج پیلی بناؤن ڈئے سی، ایہدے وچ برسن بیجنا وا، باقی ایہہ کنکاں کُنکاں بیجنیاں تے دوپہر دی روٹی آئی آ۔ تے ایہہ بالکل سادہ جیہی روٹی تہاڈے سامنے کہ نال اچار آ، ایہہ کھیر پکی سی اوہ آ، تے سادہ جیہا بنے تے بیٹھے، بلکہ تسیں دیکھ سکدے او کہ ہتھ وی دھون آلا کوئی طریقہ ایڈا نئیں، ماڑے موٹے دھوتے، صاف صوف کیتے آ۔ نیانے روٹی لے کے آئے، کھان ڈئے آ۔ تے بڑا یقین کر کے جانو کہ تسیں شاید کہ ایس گل نوں فیل اوہ بندہ کر سکے جیہڑا کہ ایس پرانے دور چوں لنگھیا، جدوں کتے واہی کردا رہیا ہووے۔ اسیں تے ہن واہی ہالے وی کردے آں، جیہڑے لوک کردے اوہناں نوں پتہ۔ جدوں کم کردے آں دوپہر نوں روٹی مگر آؤندی اے نا، ایس ٹائم ایہہ اچار فائیو سٹار دے ہوٹل دی جیہڑی بکرے دی کڑاہی اے نا، اوہدے نال وی زیادہ مزہ دین ڈیا، یقین کر کے جانو۔ ایہہ اچار آ، نال چوپڑی روٹی تہانوں نظر آ رہی آ تے نال ایہہ کھیر وی آ۔ اکثر دوپہر نوں یا ساڈے نال رائتہ آ جاندا سی یا کوئی ایداں دی چیز، تے تھکے اینے سی کہ روٹی اڈیکن ای ڈئے ساں، بلکہ دعاواں کرن کیہڑے ٹائم روٹی ہن آئی آ، کھادی آ روٹی، نال ہالے کھا رہے۔ میرا دل کیتا کہ جیہڑے میرے دوست ایس وقت چوں گزرے، کچھ ایس چیز نوں ہن مس کردے آ، اوہناں نوں دساں کہ یقین کر کے جانو، کتے کم کریو دوپہر نوں، یعنی کہ 2-3 گھنٹے کہی واہ کے تے دوپہر دی جدوں روٹی آوے، ایس طرح بنے تے بہہ کے اچار نال وی کھاؤ گے، بلکہ مرچ نال وی کھاؤ گے، تہانوں اوہ مزہ آئے گا جیہڑا فائیو سٹار ہوٹلاں دے وچ وی مزہ نئیں۔ تے ایہہ ہن کم کرن ڈئے تہاڈے سامنے بالکل سادے طریقے۔ اور لیکن اک چیز آ کہ جیہڑا اینی تھکاوٹ توں بعد روٹی دا مزہ نا، ایہہ مزہ یقین کرو جی اوداں نئیں جے آؤندا۔ تے میں سوچیا کہ اپنے دیکھن آلے جیہڑے میرے نال جڑے ہوئے دوست، اوہناں نوں وی ایہہ ویوز دکھاواں۔ شاید کئیاں بندیاں نے بڑی دیر بعد دیکھیا ہووے ویوز، ایہنوں مس کردے ہون۔ تے مینوں تاں بڑا مزہ آیا۔ تہانوں وی اگر جیہڑا جیہڑا وی بندہ ایداں زمیندارا کردا رہیا، دوپہر نوں روٹی مربے چ کھاندا رہیا، کمنٹ چ ضرور دسیو ویڈیو کیسی لگی۔ نال ای اپنے لالے وقار نوں دعاواں چ یاد رکھیو۔ انشاءاللہ تعالیٰ ہور کوئی دیسی ماحول آ تہانوں ضرور دکھاواں گے۔ سارے ویراں نوں میری طرفوں السلام علیکم۔